لو جی، ایدھر ماما لے کے آیا آلو، تھوڑے ادھروں چگ کے لے آیا جی۔ میں پٹھے وڈھن آیا تے آہندا بھن لیا جی آلو۔ چیک کردے آں۔ آ جا وی، آ جا وی آلو صاحب۔ دو تن رکھدے آں۔ اک تاں توں ہی بڑا۔ چلو جی، کیری۔ ہاں وی چودھری، پہنچ آیا ایں؟ اج اگ، اٹے اگ وی شروع ہو گئی۔ دھنداں نوں ویکھ کے جناب اگاں وی شروع ہو گئیاں، مچ گئیاں نیں۔ ہاں نئیں، کھانا ہی اے۔ چل آ تینوں کھوا کے لیاواں ناشتہ، ایہدے وی ناشتہ کرائیے اج۔ چلو جی۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا کہ سارے بھرا ٹھیک ہون گے۔ اج دے نویں دن تے اک نویں ولاگ چ سارے بھراواں دا ویلکم آ، سواگت آ، جی آیاں نوں آکھدے آں۔ آپاں کردے آں اج دا نواں ولاگ شروع۔ سو اج دی جیہڑی اپنی روٹین ہووگی، تہاڈے سارے بھراواں نال سانجھی کراں گا۔ سو جڑ کے رہنا تے ولاگ لازمی ویکھنا۔ جیویں کہ تہانوں پتہ کہ سیال آ گیا، یعنی کہ سردیاں، اج تے سیال ہی کہنے آں۔ سیال آ گیا تے دھنداں تسیں دیکھ سکدے او، کوئی چیز نظر نئیں آندی۔ صرف آہ کھمبے تک جیہڑی نا، اس توں پچھاں پچھاں کوئی چیز نظر نئیں آندی، تسیں دیکھ وی سکدے او۔ صبح صبح تاں بتھیری سی، پر ہن تھوڑی جیہی نا ہٹ گئی۔ جدوں اسیں اٹھے آں صبح 3 وجے چوائی کرن، اودوں بندے نال بندہ نظر نئیں سی آؤندا۔ ہن جیہڑی تھوڑی بہتی حد نگاہ ہوئی آ، تے کردے آں اپنا کم سٹارٹ۔ جو وی اپنی اج دی دن the routine ہووگی، اوہ تہاڈے نال سانجھی کراں گا۔ سو جڑ کے رہنا تے ولاگ لازمی ویکھنا۔ سویر سویر the time جناب، ٹھنڈ وی بڑی، نظر ہی کجھ نئیں آ رہیا۔ آ جا، آ جا، آ جا۔ پٹھے پا دتے نیں، بعد چ پانی پونی لاؤنے ایہناں نوں۔ دھند وی بڑی آ گئی جی۔ اپنا ٹائم ہو گیا پٹھے پاؤن دا سویر سویر دا۔ اج کوئی شے نظر نئیں آندی، دھند ہی دھند، لاگے لاگے نظر آؤندے آ۔ ویسے اک گل اے، رات یار فیر تھوڑی پھیرا ماریا فیر اسیں جا کے۔ ماریا جی۔ لے، میں تے فیر سنی۔ پھرن ڈیا سی۔ اچھا، میں تے بھائی سنی دوویں گئے سی، پھیرا مار کے آئے دھاڑ نوں فیر۔ دھاڑ نوں بھائی چور وی بڑے پیندے نیں اج کل، سردیاں دھنداں آ گئیاں نیں، چور وی بڑے پیندے نیں۔ پر اسیں چنگی طرح لائٹاں لوٹاں دھاڑاں تے مار کے چار چفیرے ویکھ کے فیر اسیں آئے۔ ایہہ چاچا دے واسطے جوڑن لگا۔ چلو چلو۔ ہاں وی چودھری، پہنچ آیا ایں؟ اج اگ، اٹے اگ وی شروع ہو گئی۔ دھنداں نوں ویکھ کے جناب اگاں وی شروع ہو گئیاں، مچ گئیاں نیں۔ ہاں نئیں، کھانا ہی اے۔ چل آ تینوں کھوا کے لیاواں ناشتہ، ایہدے وی ناشتہ کرائیے اج۔ چلو جی۔ ہاں برو، چل چلیے، ناشتہ کراواں تینوں۔ چل۔ بال بال یار، اگ سیکیے۔ سیال آ گیا، سیال، پورا سیال بھائی۔ اے تیری خیر۔ لے جی۔ لو جی، ایدھر ماما لے کے آیا آلو، تھوڑے ادھروں چگ کے لے آیا جی۔ میں پٹھے وڈھن آیا تے آہندا بھن لیا جی آلو۔ چیک کردے آں۔ آ جا وی، آ جا وی آلو صاحب۔ اوتھے رکھدے آں ایہنوں اگ دے وچ کیری چ، تے سواد آؤ پورا، پورا سواد آئے گا۔ چلدے آں، چل کے کیری چ رکھیے ایہنوں۔ جی آ جی، آ جا وی، آ جا۔ دو تن رکھدے آں۔ اک تاں توں ہی بڑا۔ جی آ لو جی، کیری چ رکھے گئے۔ ہن بھج جان گے۔ ایہناں نوں دب دتا تے تھوڑے کو چر بعد تے ایہہ جیہڑا نا بھنے جان گے۔ لو جی، مجھاں چھڈ لئیاں نیں، پانی پونی ڈاہن لگے ایہناں نوں۔ دھند ہلے وی نہیں لتھی، زیادہ ہی آ گئی آ۔ کھمبا تے ہلکا ہلکا نظر آ رہیا۔ تے ایہناں نوں پانی پونی ڈاہ کے، کوئی دھپ نکلنی کونی، ایہناں نوں پچھے سائیڈ تے کر دیاں گے بنھ کے۔ تے ایہہ ذرا کو نا 1 وجے تک اوتھے بنھیاں رہن گیاں۔ پر دھپ لگ جاوے تے دھپ چنگی گل ہی ہے، سیک سوک لین گیاں دھپے وی۔ چکڑ چکڑ ہویا پیا ہر پاسے۔ ٹیوب ویل چل رہیا سی اج، تازہ پانی تے پانی پین آپدا ہے۔ لو جی، چوائی the time ہو گیا۔ کیمرہ مین سانوں مسے لبھیا جی۔ ایہہ ساڈا کیمرہ مین، ہاں، کیمرہ مین وی ساڈا جیہڑا نا لبھنا اوکھا ہو جاندا۔ پینا ہی؟ نہ، نہ، نہ۔ کل حاجی نے پوایا جی۔ حاجی نے پورا منہ نواتا جی۔ حاجی نے گلاس۔ ٹھیک ہے، اگر ٹیٹو دو پی گا، اوہدے کول ڈیڑھ پینا۔ چل وی شانے، بس کر۔ لو جی، چوائی توں بعد آ گئے پٹھے وڈھن۔ چھوٹا بھرا وی پہنچ آیا، میں وی آ گیا، باقی بندے وی اپنے آ جاندے نال۔ تے دھند ویکھو پینا شروع ہو گئی آ۔ اج تاں دھند نے اخیر کر دتی آ۔ ہے پر دور دور، پر رات بہت زیادہ دھند ہو جانی آ۔ سو چلدے آں، ٹائم نال وڈھ لینے پٹھے، کیونکہ بندے وی پورے کوئی نہیں ہے، تھوڑے بہتے اسیں وڈھ کے گئے سی۔ تے ہن چلدے آں، چل کے وڈھدے آں پٹھے۔ لو جی، پٹھے لدے گئے نیں۔ لو جی، چلدے آں، چل کے مال ڈنگر بنھدے آں، بنھ کے ہونے آں ویہلے۔ ٹھنڈ بڑی ہو گئی اج۔ لو جی، شام ہو گئی آ، مجھاں نوں ڈاہن لگے آں پانی، ٹیوب ویل چلا دتا، تازہ پانی پیندیاں نیں۔ جنہاں چھپڑ توں پینا، چھپڑ توں پیندیاں، جنہاں ہودی توں پینا، ہودی توں پیندیاں نیں۔ سو کردے ایتھے ولاگ دا اینڈ۔ امید کردا ویڈیو تہانوں اج دی چنگی لگی ہوئے گی۔ جے چنگی لگی ہووے تے چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ آپاں ملدے آں کل اک نویں ولاگ چ۔